رس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ اج جیہڑا نا میں تھوڑا لیٹ اٹھی آں، تے پر ایہہ کہ نماز the time ہجے ہیگا وا، میری طبیعت خراب سی، اس کر کے لیٹ اٹھی سیگی۔ تے گوری جیہڑی اے نا پہلے دی اٹھی ہوئی اے تے ٹپوسیاں مارنی شروع کر دتی۔ ہن میں سوچ رہی آں، اک میرا دل کر رہیا وا کہ میں نا باہر بیٹھ کے قرآن پاک پڑھ لواں، تے اک کہہ رہیا کہ میں اندر بیٹھ کے پڑھ لاں، کیونکہ باہر جیہڑی اے نا اینی ٹھنڈی ہوا چلن ڈئی اے نا، جیویں سمجھو کہ سردیاں ہوندیاں فل۔ نہیں، نہیں، باہر نہیں بیٹھدی ہیگی، کیونکہ باہر بہت ٹھنڈ وا تے اندر ہی بیٹھدی آں، اندر کمرہ نکا وا۔ ماشاءاللہ جی، الحمدللہ، میں آ گیا جی کنواں دے کھیت وچ۔ ماشاءاللہ دیکھو، ایہہ برسین گڈھی اے شتالا، اگے لہسن وغیرہ، دھنیا، پالک تے کنو وی تہانوں نظر آ رہے نا، اوہ پودیاں تے میں دکھانا تہانوں۔ اور ادھر ماشاءاللہ سورج وی اپنی آغوش وچ نکل رہیا۔ کنو تیار ہو رہیا اے جی، اور ایہہ کم از کم اک مہینے ڈیڑھ تک فل لال ہو جائے گا۔ ماشاءاللہ جی، اللہ نصیب کرے جی، تے باغ اے، بہت پیارا پھل لگیا اے۔ لے جی، ایتھے جیہڑی اے نا بنے دے اتے آہ تریل ہیگی، ایہدے تے جتی لاہ کے ٹردے آں۔ تریل دا کہندے نیں بہت فائدہ ہوندا۔ تے میرے توں پہلے کوئی آ کے چل وی گیا۔ کٹ کے پٹھے بھائی ہوری ادھر ریڑھے تے پا لئے تے چلے گھر نوں۔ ماشاءاللہ جی، ایہہ دیکھو تریل دے قطرے۔ میرا اج دل کیتا، میں کیہڑا روز چلدا واں۔ تلیاں دے وچ اج جلن ہو رہی سی تے میں کہیا جا کے تریل تے جیہڑا نا چلنے آں۔ جتی میری آہ پئی اے، آہ چاچے ہوراں دا کھسا پیا۔ ایتھے لاہ کے تے پٹھے وڈھ رہے آں۔ ایہہ پرنا گڑھیا اے تے سورج وی ہن انشاءاللہ جی عروج تے آ رہیا۔ اوہ پرندہ آ کے بیٹھ گیا، ہن آہ اس درخت تے آ گیا۔ السلام علیکم گوری۔ السلام علیکم امی جان۔ السلام علیکم۔ امی جپھی نہیں پانی؟ جپھی پاؤ تاکہ دل نوں ٹھنڈ پوے امی دی۔ ہیں؟ میرے نوں وی تے تہاڈے نوں وی، ہیں؟ ہور کداں؟ ٹھیک ہو؟ گوری؟ کدے؟ کی کر کے آئے؟ لتاں نوں؟ ہاں۔ لتاں نوں میں امی جیہڑا اے نا تریل تے ٹردا رہیا۔ ہاں۔ تریل تے ٹریا تے ٹھنڈ پے گئی پوری لتاں وچ، جسم وچ۔ مقدس۔ ہاں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، کی حال چال اے؟ بھکھ یار بڑی لگ گئی، پتہ نہیں کی گل اے۔ تریل تے ٹریا تاں لگی۔ آٹا ہے نہیں گا۔ ددھ تسی باہر رکھ دتا سیگا، خراب ہو گیا۔ خراب ہو گیا؟ نہ کر۔ چاہ بنائی اے، پھٹ گیا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ السلام علیکم۔ وعلیکم۔ لو بیگم صاحب، ایہہ آٹا آ گیا۔ ٹھیک اے؟ ٹھیک، ودھیا ہو گیا۔ ہن آٹا گن کے روٹی پکا لے یار، تیری مہربانی۔ میرا دل کردا اج وی رس کھا۔ رس اج نہیں کھانے، اج آٹا آ گیا تاں روٹی پکا۔ واہ، اج سارا سامان شمان امی جی کڈھی کھڑی اے، کاہدے واسطے کڈھ رہے ہو؟ ہاں امی؟ اما جی کہندے کہ میرا نا جیہڑا ہن گرمیاں والا بسترے آ سارے، اوہ وی دھو کے دو، نکیاں شکیاں جنے وی اے سارا بسترا وغیرہ۔ اچھا۔ گرمیاں دا۔ تے سردیاں دا جیہڑا بسترا اوہ کڈھ کے پیٹی چوں ادھیڑ کے رضائیاں وغیرہ تے اوہناں نوں دھو کے، سکا کے، فیر سارا سامان جیہڑا نا اتے رکھنا، اونی دیر سامان وی تھلے پیا رہے۔ چلو، آہ کمبل شمبل جمی کڈھ لیا، فیر دھون لگی؟ ایہنوں چھیکڑ دیساں۔ کیہنوں چھیکڑ دینا؟ آہ پھٹیا ہویا۔ ایہہ پھٹیا ہویا، امی تہانوں 20 واری کہیا، سوڑے تہاڈے کول نویں دو تن بیگ ماں تہاڈے کول، اک چھوٹا اے، اک ٹائراں والا بیگ اے۔ ہن تسی کہندے ہو شے نہیں اے، ٹائراں والا بیگ نہیں اندر پیا؟ ایڈا وڈا بیگ اے، چھوٹا بیگ ہیگا۔ بھریا پیا اے۔ ایہہ دھکے نال ای امی بھری پھردی اے۔ آ کی ویکھ، بھر جا کے ویکھ۔ چھوٹا بیگ وی بھریا پیا اے۔ اوہ اکو تاں اے، ہور کی؟ اوہ ادھا وی نہیں ہیگا۔ میں وی اوہ دیکھیا کل پرسوں تسی کھولی کھڑے سی، ادھا بیگ وی نہیں ہیگا اوہ۔ لو جی، شکر الحمدللہ جی، امی جان من گئی کہ اینوں پراں سٹ دیو، کیونکہ حال دیکھو نا، ایہہ کم از کم کوئی کنی کپڑیاں واسطے نہیں۔ ہور؟ بستریاں واسطے رکھنا۔ آ بستریاں واسطے رکھنا اے؟ نہیں، امی کہندی سٹو چا پراں۔ نہیں، کہندے بسترے سٹنا اے نا؟ نہیں ایندے چ۔ ایندے چ بسترے آنے نہیں، سٹ دئیے نا امی۔ آ تسی کمبل ویکھیا نا؟ اوئے کمبل پیٹی چ امی رکھ لوے گی، بیگ لے دیاں گے امی نوں۔ صحیح اے نا؟ سٹ دئیے نا اینوں؟ رکھیا کر ایتھے۔ نہیں سٹنا امی میں۔ سٹ دینے امی، آپاں نواں لے لواں گے، تہانوں لے دیاں گے 400-500 دا، جو مقدس دے کول ہیگا نا، اوہدے نال دا لے دیاں گے۔ آ تہاڈا کمبل تے آ چیزاں وچ آ جان گے، ہیں؟ میرے کول لے لیں، چلا سٹ دے۔ ویکھو نا جی، ایہہ سارا خراب ہویا پیا، پرانا سارا۔ امی من گئی اے، شکر اے الحمدللہ، ایہہ سب توں بڑی گل۔ اچھا نہیں لگدا فیر۔ مشین تے اماں جی میں لگا دتی اے، بسترے جیہڑے نا کمبل تے کھیس وچ پا تا، دھپدا پیا وا۔ اونی دیر دے وچ ایہدا مینوں چیتا بھل گیا سی کہ اینوں پانی لانا۔ پانی پایا نا، نال ای سک گیا پانی، رڑھ کے ادھر نوں نہیں گیا۔ امی دی جی اچانک جیہڑی BP لو ہویا میرا۔ ہووے تھوڑی جیہی۔ ہائی ہویا، لو ہویا؟ بلڈ ودھ جاندا۔ ہاں۔ تے ہن نیمبو والا پانی پیتا سی۔ ہاں جی امی۔ ہاں۔ پانی پلایا سی؟ ہاں امی، طبیعت نوں آرام آیا؟ ہاں، اوہ خیر صلاح ہوئی اے ایتھے؟ دل نوں سکون ہویا کوئی؟ ہاں۔ لیٹ جاؤ، لیٹ جاؤ امی، لیٹ جاؤ۔ تسی گھر ہے نہیں سی، امی دا BP دا مسئلہ بن گیا تے میں بہت پریشان ہو گئی سی، کلی سی میں وی۔ ایہہ وی نہیں تاں مینوں ماڑا جیہا توں فون کر دیندی۔ نا، اوہ BP check کرنے وی نہیں آندا ہیگا۔ امی کہندی میرا ودھیا وا تے فیر اس کر کے نیمبو پا کے دئی دا پانی چ، اوہ دتا سیگا۔ امی، کچھ ہے کھانی؟ دودھ دیاں؟ رس؟ ہیں؟ امی نے نا روٹی کھادی اے تے روٹی کھان توں فوری بعد نا امی نوں الٹی آ گئی تے اوہدی وجہ توں فیر دل جیہا خراب ہون لگ پیا۔ اوہ مینوں صبح ای کہہ رہی سی کہ میرا جیہڑا دل جیہڑا نا اج کنجلیا کنجلیا لگدا۔ دراصل جی امی دی اک سہیلی سی، رشتے دار ای ساڈے، تے اوہ فوت ہو گئے۔ تے کہندے کہ ہن صبح مینوں دسیا نے کہ سوچ کے نا طبیعت خراب ہو گئی۔ امی کہندے میں اوہدے بارے چ سوچ رہی ہاں بئی اوہنوں فالج ہویا تے فوت ہو گئی۔ انا للہ و انا الیہ راجعون۔ امی دی کہندے سہیلی سی۔ کدھر چلی ہن؟ امی کہندے ہن میں کچھ بہتر ہاں، ٹھیک ہاں، تے مینوں کچھ کھان نوں دے دیو۔ تے ہن امی واسطے نا دوسرا دودھ تے نال رس لے کے آؤ۔ ہاں، روٹی کھانی امی؟ نہیں کھانی؟ چلو دودھ تے رس لے کے آ۔ امی جی، روٹی وی اوتھے پئی اے۔ روٹی پئی اے؟ روٹی امی پئی اے جے اگر کھانی تاں۔ نہیں، میں الٹی تے کیتی۔ الٹی چ کیتی؟ ہاں، موہنے دے ہیٹھ وی اے پانی تے روٹی۔ میں جی دراصل ادھر آ کے تے امی دے کپڑے دھون لگ گیا۔ امی، تہاڈا کمبل وی دھو دتا تے کھیس وی دونوں دھو دتے اے، گدے دا الارا وی دھو دتا۔ اچھا، ہتھ وی دھوانا۔ تے ہور کچھ دھونی تہاڈے؟ نہیں، نہیں، الگ پائے نا، الگ۔ تسی دودھ پیو تے نال رس کھاؤ، مقدس رس وی لیا۔ اے لو امی، آ ڈبہ پانی والا، اے لو صابن۔ کھلو، چلو ایتھے، چلو ہن دھوو۔ وچ ای دھو لو، وچ ای۔ اور رس وی آ گئے تہاڈے، جنے کھانے اونے کھا لو۔ کی پھکی دین لگی ماں نوں؟ امی ہن، پھکی دے۔ ہن کی ہویا؟ ہاں امی؟ روح کو الٹی پئی آندی ہے۔ ہور تھوڑی لے لو فیر۔ بس، بس، بس۔ ایہنوں وی دے دئیے تھوڑی۔ گوری نوں پھکی لینی، پچھ لو اوہنوں۔ گوری، پھکی کھانی؟ ماشاءاللہ، امی اٹھ کے بہہ گئے۔ ہاں جی امی، ہن ٹھیک ہو؟ ہاں، ٹھیک ہاں۔ ہاں؟ جی ہن امی ٹھیک ہے۔ امی، تسی ہس کے دکھاؤ۔ تھوڑا جیہا چل ہس کے دکھاؤ۔ ہس کے دکھاؤ۔ ہس کے دکھاؤ، کداں ہسی دا۔ ہسو کھبلا، اتے منہ کر کے ہسو نا، تھوڑا اچا کر کے ہسو۔ کی آواز نہیں نکلدی۔ آواز نہیں نکلدی۔ تھوڑا جیہا ہسو تاں سہی۔ دند جیہا ہسو۔ ہسو تھوڑا جیہا۔ ہسو۔ ماشاءاللہ جی۔ تے ایسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ جی، تے اس توں بعد اللہ پاک اگے دعا ہے کہ اللہ پاک سب دی ماواں نوں، والدین نوں تندرستی اور لمبی زندگی عطا فرمائے۔ آمین ثم آمین۔ اللہ حافظ۔